حدیث پاک سماعت فرماؤ میرے آقا دا فرمانے علی شان ترمذی شریف حدیث پاک ابو داؤد حدیث پاک موجود ہے کریم آقا نے دیوانے حضرت معاویہ بن قشیری رضی اللہ عنہ آپ راوی نے حدیث پاک دے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ کریم آقا صلی اللہ علیہ وسلم نے پوچھا کہ یا رسول اللہ یا حبیب اللہ کیا عورت دیکھی حقوق نے؟ میرے آقا نے فرمایا وقال کنت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پوچھا کہ یا رسول اللہ ما حق زوجتی سونیا کی حقوق نے عورت یا عورت خامن تے کی حقوق نے؟ میرے مصطفیٰ نے کہ فرمایا قال ان تطعمها فرما کہ جدو تو کھانا کھاویں جدو تو کھانا کھاویں اذا طعمتا فرمایا جڑا تو کھاویں اوہی اس نو کھلایا کر منے علیحدگی وچ نہ کھادا کر او بیچارے دا دل ٹوٹ جائے اللہ دی بارگاہ وچ تینوں ایک کھانے دے بارے پوچھا جانا ہے بے تو کوکڑ کرائیاں کھاویں او کٹے کرائیاں کھاویں بکرے کرائیاں کھاویں تے گھر وچ تیرے چولہا بھی نہ بڑے اے ضرور تے پوچھا جائے سمجھ آ رہی ہے آج دا عنوان مینوں بڑا پسند ہے کیوں ان دے وچ ساری گلاں فرمایا جو تو کھاویں او اپنی بیوی نو کھلایا کر اگے فرمایا وَتَقْسُوهَا اِذَا تَسَيْتَا فرمایا جو بہر اپنے واسطے تو پسند کریں جوڑے کپڑے پسند کریں اوہی کپڑے ان دے واسطے بہتر تو بہتر جڑا جوڑا ہے نا کپڑیاں دا اے نہیں کہ تو کپڑے پاویں 4000 دا سوٹ لے لویں اس بیچاری واسطے 500 دا لے لویں اے شریعت نے منع کیا سمجھ آ رہی اے حدیث ساکھاں دسیاں اے ساڈے دسیاں مولویاں دسیاں تے ساڈے مولوی شیر و شہید کام رکھ دے نے بس آؤ تے جاؤ 10 منٹ بیان کیتا سائیڈ کریم آقا نے دیوانے ہو فرمایا جو کھانا تسی وہی اپنی بیوی نو کھلاؤ ان دے کول بیٹھ کے کھانا کھاویں گا ان دا دل راضی ہو جائے گا جدو راضی ہو گیا وہ تیریاں تعریفاں کرے گی نہیں فلانا میرا گھر والا میرے نال روٹی کھاندا ہے میرے تو بعد روٹی نہیں کھاندا وہ تیری تعریف کرے گی ان دا دل نہیں ٹوٹے گا بلکہ وہ راضی ہو جائے گی جڑا کپڑا خود استعمال کریں پسند کریں ان دے واسطے وہی جوڑا پسند کیتا اگے فرمایا میرے آقا نے فرمایا وَنَضْرِبُ وَجْهِ فرمایا کہ اس نو منہ تے نہ ماریا کر آئی ساڑے نوجوان تھوڑے مسئلہ ہوئے لے جی ہاتھ چکیا دے ماریا منہ تے اے نہیں پتا کہ شریعت نے منع کی